لہٰذا بچے بچیاں دی واج کی اے کہ اوس مینہ دی لوڑ اے جس توں ایہہ دھرتی ترسائی گئی اے۔ اور انگریز دور تے لائی پابندی، اوہ جیہڑا رانا صاحب کہیا سی کہ باغ اجاڑے آپے، اوہناں تے لائی، مگر جیہڑے اوہناں دے جتیاں پالش کرن والی بیوروکریسی، جیہڑے آہندے آ ترقی نہیں ہو سکدی انگریز توں بغیر، چین بعد وچ ترقی کر لئی اے۔ دوسری جنگ عظیم توں بعد جاپان نے ترقی کیتی اے، جرمنی نے کیتی اے۔ اوہ قوماں اٹھ کھلوتیاں نیں، مگر اپنی مادری زبان نہیں چھڈی، نہ جرمن نے، نہ فرانسیسیاں نے، نہ ہالینڈ نے اور نہ چینیاں نے۔ سانوں ایہہ کہیا جاندا جی ترقی نہیں ہو سکدی۔ ہاں، ایہہ اسیں کہہ سکدے آں، جیہڑا ترقی تہاں پائی اے نا، اوہ سانوں لوڑ کوئی نہیں۔ اوہ ترک تہاں پایا۔ اوہ پنجابی چ آہندے نا ترک، جیہدے چوں سمیل آؤندی اے، جیہدے چوں بو آؤندی اے، اوہ گندگی اے۔ ایہہ جیہڑا تسیں بالاں نوں آہندے او کہ جی تعلیم جیہڑی اوہ بابا فرید دی زبان وچ نہیں ہونی، بلھے شاہ دی زبان وچ نہیں ہونی، ایہہ امن دی زبان اے پنجابی۔ دشمن مرے تے خوشی نہ کریے، سجناں مینہ ور جانا، دیگر تے دن ہویا محمد، اوڑک نوں ڈب جانا۔ تے اس لئی اسیں ایس کٹھ دے وچ جیہڑا عنوان وی رکھیا اے، مختصر کراں گا اپنے ایس اج دے لیکچر نوں اور کنکلوڈ کراں گا تھوڑے ٹائم دے وچ کہ سیاسی افکار، پہلا ساڈا موضوع اے پنجاب، دوسرا ماں بولی پنجابی، تے فیر مہان شاعر علی حیدر سید ملتانی رحمۃ اللہ علیہ تے اوہناں دے سیاسی افکار نوں بیان کراں گا۔ اج ساڈا ستواں جیہڑا پنجابی کٹھ اے اور دن بدن تعداد ودھدی جا رہی اے، لوکاں تک آواز پہنچدی جا رہی اے، جیہڑا کہ بہت چنگی گل اے۔ مینوں بہت سارے دوستاں نے وی مشورہ دتا کہ جی تسیں سیاسی افکار دی بجائے کوئی مٹھیاں مٹھیاں گلاں کرو۔ تے میں کہیا یار، کوڑیاں گلاں تے ایہہ وی نئیں جیہڑیاں اسیں کر رہے آں۔ پنجابی دے نفاذ دا مطالبہ، ایہدے وچ کیہڑی کوڑی گل اے؟ تے ایہہ نئیں، تسیں کوئی ایسی گل کرو جیہڑی صوفیاء دے دوسرے افکار تے مبنی ہوئے۔ میں کہیا سارے افکار اسیں بیان کراں گے، لیکن ہر ویلے دی اک لوڑ ہوندی اے۔ اج دی لوڑ کی اے؟ کیونکہ پنجابی نوں الزام لایا جاندا اے کہ جی ایہہ صرف مذاقیہ زبان اے، جگتاں دی زبان اے۔ جگت اک صنف اے سخن، مگر ایہدا مطلب ایہہ نئیں کہ ساری زبان ای جگتاں نال بھری ہوئی اے۔ اوہدے وچ بہت ساریاں گلاں نیں، دانش اے، علم اے، حکمت اے۔ اوس علم حکمت نوں بیان کرنا اور ایس دور دی ضرورت، مزاحمتی ادب، جنگاں دا، واراں دا ادب جیہڑا صوفیاء نے پریچ کیتا اے، جیہڑا لوکاں تک نئیں پہنچیا، تے لوکاں نوں نئیں پتا۔ لوک کہندے نیں کہ ایہہ لوک تے کلی پا کے لامے بہہ رہے نیں، ایہناں دا تے تعلق ای نئیں سی، ایکٹو پارٹیسپنٹ نئیں سن معاشرے دے۔ اس گل دی نفی میں نئیں کرنی، اوہناں دے کلام نے کرنی کہ اوہ کنج ایکٹو پارٹیسپنٹ سن، کس طرح اوہناں the role سی۔ تے گل ایہہ وے، قدراں بدلن لئی ٹائم تے لگدا اے، قدراں بدلن لئی ٹائم تے لگدا اے، لوکاں نوں نویں چیز دین لئی ٹائم تے لگدا اے، لیکن پریشانی والی گل کوئی نئیں۔ تے لگے رہیے تے کامیابی مل جاندی اے۔ کیونکہ جدوں تسیں کسے کم دا آغاز کردے او، اودوں ایہی صورتحال ہوندی اے، لوکاں the test نئیں ڈویلپ ہوندا۔ لوک آہندے نیں تسیں دوسری گل کرو، پہلی گل کرو، جیہڑیاں پہلیاں گلاں چل رہیاں نیں۔ تے اوہ بھنڈاں دے حوالے نال میں گل کراں گا، پازیٹو جیہڑی چیز اے اوہ کی ہوندی اے کہ اک دفعہ میں ٹی وی دیکھ رہیا ساں تے مزاحیہ اداکار جیہڑے پنجابی کافی بول رہے نیں اور فروغ وی دے رہے نیں پنجابی نوں، لیکن جیہڑی نیگیٹو اپروچ اے، غلط سوچ جیہڑی کہ اوہناں پروگراماں چ پریچ کیتی جاندی اے، سانوں اوہدا محاسبہ اوہنوں کرنا پئے گا، اوہنوں روکنا ہوئے گا۔ اک پروگرام میں ویکھیا تے شاید مذاق راز سی، تے اوہدے چ اک جعلی اوباما اوہناں بنایا سی۔ کوئی وڈے مزاحیہ اداکار صاحب جعلی اوباما بنے سن تے سارے اوہنوں پچھ رہے سن کہ سرکار، ایہہ دسو کہ تسیں سارے پاسے انت مچائی اے، بم مار مار کے ہر جگہ تے پہنچے کھلوتے او، ایہہ فیفا the world cup ہویا اے فٹ بال دا، ایہہ کیوں نئیں جتیا؟ تے جعلی اوباما صاحب فرما رہے سن، جیہڑے اوہ مزاحیہ اداکار صاحب، جت جاواں گے یار، جدوں فائنل دے وچ ساڈا مقابلہ پاکستان یا افغانستان نال ہوئے گا۔ یعنی ایہہ سوچ تے لعنت اے کہ اپنے ملک دی نندیا کرنا۔ ملک بھاویں، میں کہندا، جس طرح مرضی تسیں تھلے کیوں نہ بیٹھے ہو، بھنجے کیوں نہ بیٹھے ہو۔ میں اوہ دور وی ویکھیا اے جدوں لوک عید تے قربانی کرن جوگے نئیں سن ہوندے، اج قربانی دا گوشت ونڈدے نیں۔ تے گل ایہہ وے کہ ہر ٹائم ایہو جیہی گل کرنی کہ نیگیٹو اپروچ، اوہ جیہڑا اوتھے پریچ کر رہیا کہ ہر گل نوں ملک دے حوالے نال نیگیٹو کرنا، اسی اس دا خاتمہ کرنا ہے۔ اور خاتمے واسطے ساڈے کول ٹول کی ہے؟ صوفی شعراء اور دیگر جیہڑے پنجابی دے شاعر نیں۔ ایہہ بے شمار تسی دیکھ لو، فلیکساں لگیاں نیں، تسی ایہناں نوں دیکھ سکدے ہو۔ تے ایہہ پنجابی دا مزاج ہے۔ تے اج دے اس پروگرام دے حوالے نال جی میں اپنی گل شروع کراں گا۔